بادیاں ہر سکھ یا بھی ہیں دے ہر جواد آبی او میرے بابے دا گھوڑا میں ان کو کچھ دیا ہی دسا میرے بابے کو تو مارا نہیں پانی پلائے نے ایک سمجھ نہیں آنے یہ بہونیاں پردادار نہیں اللہ زندگی دے بھی بس بین دے دی کھڑی ہی نا کوئی کیا ودا کرے نہیں ماما ودا لہے دے او جیڑا دیگر ویلے بھینی کو آکھاز تیری جائی شریف جو میری لاش تے آوے میرے تن تے کوئی کرتا تبا کی اللہ گواہ تے کو پوچھنا چاہنا بھین دے دی کھڑی امام تو بعد کمینہ کیا کیتا ہے کوئی حسین دی نالین ودا لہے دے کہ کمینے ہیں قاتل اندھے تو بعد کیا ہویا او کرتا بدے رہے جیڑا پوشیدہ لباس مولا بھینی دے سامنے کئی دفعہ چاک کرے دے رہے بھین جو پوچھا ہے حسین اگے بڑا پوشیدہ ہے پران ہے کیوں ولا چاک ودا کرے نہیں رو کے آدھے ہیں میں چاہنا اس قابل نہ ہوئے متا قاتل چھوڑ وئیے میرے جسم تے کوئی نہ کوئی شاہ باقی راوے جوانا حسین دے وجود تے کوئی شاہ نہیں بچی پیر سمجھا جو ہون کربلا دی ریت تے سٹ چھوڑنے لیکن ڈاہ گھوڑے سوار باہر نکلے یہ گھوڑے سوار ہیں جڑے بڑے تیز ہیں لیکن گھوڑے انہاں تے سوار ہیں مولانا ممتاز صاحب جڑے قوم اشقیاء دیاں سواریاں تو زیادہ وزنی ہے انہاں دا منصوبہ نالا نہیں نے ترتیب ناری کھڑے بھینی دے دیا کھڑیاں ہی کو گھوڑا جلے حسین دے سینے دے قریب آوے آنا ایک کمینے لگام چاوے نا گھوڑا جو اپنے اگلے بازو ہیں تے او سوم چاوے آنا بلا اون جگہ تے مارے آ جے کو چم دیں تیرا میرا نبی تھک دانا کوئی اللہ زندگی دے میں ایک جملہ آگنا چاہنا اللہ کرے سی میں ویڈ کر کے انسان اتنے صبح زور دے لگے نا جو حسین دیا ہڈیاں ٹوٹے نا بھینی سڑے نا اللہ بہو نے بھی بس ٹور گئے حسین دیا بھینی کوفے دا شہرے کنہوں اکبر دا سر کنہوں قاسم دا سر میں تیرے کل پوچھنا علی دی حالت کے لیے